الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا غسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا وقال صلى الله تعالى عليه وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے حضرات دی وقار اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے کہ اس مالک دی توفیق خاص نل اتنے موسم خراب ہون دے باوجود بھی کثیر تعداد اندر اللہ نے سانو اپنی در دی حاضری نصیب فرمائی۔ دعا کرو اللہ تعالیٰ میرا اور تہاڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اور آج دے پروگرام
منڈا پنڈ دے غیور نوجوان میرے محترم بھائی افتخار فراز صاحب اور دوسرے احباب جماعت اور محترم بھائی ہاشم صاحب اور دوسرے احبا حضرات دی محنت و کاوش دا نتیجہ ہے. دعا کرو اللہ تعالیٰ انہاں ساریاں دیاں محنتاں نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے تو قبل جناب شیخ حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب بڑے ہی احسن انداز نل محبوب کبریا دے یاران دا ذکر کر رہے سن اور میرے تو بعد انشاءاللہ جناب شیخ سید سبتین شاہ صاحب نقوی حافظہ اللہ تعالی اپنے افادات عالیہ تو تہانو نوازن گے اور انہاں تو بعد شیر پنجاب جناب محترم مولانا منظور احمد صاحب بھی تہاڈے سامنے گلہائے عقیدت دے پھول نچھاور کرنگے. دعا کرو ان سارے علماء دی زندگی دے اندر اللہ برکت فرمائے. اہل حدیثاں تے ایک کلیم لگایا جاندہ ہے کہ اے جڑے وابی نے نا اے امام حسن و حسین نو نہیں ماندے. کیوں بھئی نہیں ماندے تسی؟ کتھے بیٹھے ہو؟ جے بھی کسے نو شاک کے تے پھر ربو آئے. اے امام حسن نو بھی نہیں ماندے, امام حسین نو بھی نہیں ماندے, انہاں دی عظمت دے قائل نہیں, انہاں دے مقام دے قائل نہیں. کون کہیں دے؟ میں ایک ادنا طالب علم ہون دی حیثیت تے اپنے شیوخ دی موجودگی دی اندر باوضو منبر دے اتے بیٹھ کے واللہ باللہ تاللہ تین قسمہ چک کے کہنا کہ جڑا امام حسن اور امام حسین نال پیار نہیں کردا کائنات دا رب بھی ان دے نال پیار نہیں کردا. جڑا انہاں دوواں نال پیار نہیں کردا ان دا ایمان پورا ہو سکدا نہیں. سنو اہل حدیث دے سٹیج تو بول رہے ہیں, اختلافات دور کرو, اپنے دلان دے اوہام دور کر لو. میں حسین نو امام بھی مننا, کلا حسین نہیں مندا, حسین نو وہابیاں دے دلان دا چین بھی مننا. اللہ اکبر اللہ. میں کیوں نہ مننا, میں کیوں نہ انہاں دا مداح بنا, میں کیوں نہ انہاں دی عظمت دا قائل ہوواں, میں کیوں نہ انہاں دی محبت دا دم پرا. لوگو اے میرے پیغمبر دے او نواسے نے, میرے محبوب دے او پیارے نے, میرے پیغمبر دے او پیارے نے جنہاں نال میرے محبوب نے پیار کر کے دکھایا, اور میں بھی پیار کرنا, میرے محبوب نے بھی پیار کیتا. میں تے اے دعویٰ کر کے کہاں گا, میں اگر دن رات دی اندر 5 نمازاں پڑھنا, 5 نمازاں دی اندر میں اپنے انہاں ساتھیاں دا, اپنے محبوب دے انہاں یاراں دا ذکر کرنا, اور میں کہاں گا میرا عقیدہ ہے, میرا ایمان ہے کہ جس نماز اندر امام حسین دا ذکر نہ کیتا جائے وہ نماز مکمل ہی کوئی نہیں ہوندی. جس نماز اندر امام حسین دا ذکر نہ ہوئے وہ نماز مکمل ہو سکتی نہیں. تسی کہو گے ایک ہی گل ہے,
عجیب جی گل کر چھڑیے نہیں. آؤ اللہ دے قرآن تے غور کرنا ذرا. قرآن بھی اس بات کی گواہی پیش کر رہے اور میرے محبوب دی حدیث بھی پیش کر رہی ہے. دعا کرو اللہ تعالی سن سنا کے سمجھن دی توفیق عطا فرمائے. میری اور تساں دے پیرو مرشد جناب محمد میری آقا دا نام آوے گج وج کے درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. کس پیغمبر نے فرمایا؟ آمنہ دے در یتیم نے فرمایا. کس پیغمبر نے فرمایا؟ جن دی زبان چو حق نکل دے حق تو علاوہ جن دی زبان چو کوئی دوسرا جملہ نہیں نکل داؤ اس پیغمبر دی گل کرنا چاہنا ماؤ. اپنے اس محبوب دی گل پیش کرنا چاہنا ماؤ جڑا زبان چو بول دا جان دے تی آسمانہ دا رب میرے پیغمبر دے جملیاں نو قرآن بنان دا جان داوے. اللہ کو اکبر اللہ او سونا لبی اپنی جدوں کھول داسی او رحمت موتی رول داسی. او سونا لبی اپنی جدوں کھول داسی او رحمت موتی رول داسی. اندہ بھولنا رب دا قرآن آیا کل نبیاں دا سلطان آیا کل نبیاں دا سلطان آیا. اور لوکی پوج دے پیسان حجرانو ہو کوئی خجرانو کوئی شجرانو انہ در در دیاں پجاریاں نو انہ در در دیاں پجاریاں نو ایک در تے سونا جھکانا آیا کل نبیاں دا سلطان آیا. میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا. یہ روایت بخاری شریف اندر موجود ہے اور صرف بخاری دی اندر موجود نہیں. اے جڑا سامنا دروازہ نظر آندا پیا ہے اندے اوپر لے پاسے بالی سائڈ تے بھی ایک حدیث توانو لکھی مل جائے گی. بخاری شریف اندر ہے. میرے آقا فرماتے نے لا صلاة لمن لم يقرأ بفاتحة الكتاب. میرے آقا فرماندے نے اس بندے دی نماز نہیں جس بندے نے نماز اندر سورہ فاتحہ نو نہیں پڑھیا. بندہ نماز اس بندے دیئے جڑا بندہ نماز اندر سورہ فاتحہ پڑھدا ہے. نماز چاہے جاری ہوئے نماز چاہے سری ہوئے نماز چاہے جاری قرات والی ہوئے نماز چاہے سکوت قرات والی ہوئے ہر نماز اندر سورہ فاتحہ دا پڑھنا لازم و ملزوم ہے. چاہے مقتدی ہوئے تے چاہے امام ہوئے. اللہ اکبر اللہ. میں جدو نماز پڑھنا ماؤ تے میں نماز اندر سورہ فاتحہ پڑھنا ماؤ تے جے میں سورہ فاتحہ نہ پڑھا تے میری نماز نہیں ہوندی. اللہ اکبر. کیوں میرے پیغمبر نے فرما دیتا. آؤ نہ کھندرا سورہ فاتحہ پڑھنے آتے ترجمہ بھی کرنے آؤ. ہاتھ بن کے کی کہنے آؤ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط
المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ اکبر۔ اللہ ترجمہ سن لو نہ ترجمہ کیے، تمام تعریفاں اس رب العالمین واسطے وے کیڑا رب ہے جڑا پوری کائنات نو پالن والا، ساریاں جہاناں نو پالن والا، رحمان بھی ہے تے رحیم بھی ہے، دنیا بھی اندر بھی کرم کرن والا، اگلے جہان بھی مہربانیاں کرن والا، مالک یوم الدین سزا اور جزا دے دن دا مالک ہے، کل قیامت دا دن ہوئے گا، جزاواں بھی میرے رب دے ہاتھ اندر، سزاواں بھی میرے رب دے ہاتھ اندر۔ اگے آیا ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادتاں بھی تیریاں ہی کرنے آ تے مدداں بھی تیرے کول منگنے آ۔ اگے آیا اہدنا الصراط المستقیم، اللہ سونیا سانو سیدھا رستہ وکھا دے، اللہ سانو ہدایت والا رستہ وکھا دے، اللہ سانو جنت والا رستہ دکھا دے، کائنات دیا ربا صراط مستقیم دکھا دے، رستہ کنہ لوگاں دا چاہیدا ہے، فرمایا صراط الذین انعمت علیہم، اللہ رستہ انہاں لوگاں دا دکھانے جنہ تے تو انعام کیتا ہے، انعام رب نے کنہ تے کیتا ہے، اللہ دا قرآن کھولو، فرمایا اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ انعام کنہ لوگاں تے رب نے کیتا، انعام کنہ لوگاں تے رب نے کیتا، رستہ کنہ دا منگیے سورہ فاتحہ دی اندر، اونا دا رستہ جنہ تے رب نے انعام کیتا ہے۔ انعام یافتہ کڑے کڑے لوگ نے، انبیاء کرام نے، صدیقین نے، اور صدیقین تو بعد مقام شہداء دائے، اور جا قیامتیاں کندہ تک دنیا دا کوئی بندہ انکار نہیں کر سکدا۔ ہاں جی میں دوسرے شہید نے، ایوے میرے پیغمبر دا نواسا حسین بھی شہید ہے۔ اللہ اکبر۔ اللہ میرے پیغمبر دا نواسا حضرت حسین رضی اللہ تعالیٰ بھی شہید ہے، اللہ نے او دیتے انعام کیتا اناؤ۔ میں اسے واسطے کہنا ماؤ، میں نماز انی دیر تک مکمل نہیں کرداؤ، میری نماز انی دیر تک مکمل نہیں ہوندی جنی دیر تک میں کھڑا ہو کر کے نماز دی اندر امام حسین دا ذکر نہ کر لواؤ۔ اور ہاں میں اے بھی کمانگا، میں نماز دے شروع اندر بھی امام حسین دا ذکر کرنا، نماز دے آخر دی اندر بھی امام حسین دا ذکر کرنا، آخری تشہد آ گیا انج کر کے بیٹھ گیا تے کی پڑھنے آؤ، اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ اللہ اکبر۔ اللہ اللہ رحمتاں پیج محبوب تے محبوب دی آل تے، اللہ برکتاں کر محبوب تے محبوب دی آل تے، اللہ اکبر۔ تے آل اندر امام حسین آیا کہ نہیں آیا؟ بالکل آ گیا، امام حسین بھی آ گئے، امام حسن بھی آ گئے۔ اللہ اکبر۔ اللہ تو کیوں کہنے، کس واسطے کہنے کہ
کہ میں پیار نہیں کردا رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا میں امام حسن نال بھی پیار کرنا وا امام حسین نال بھی پیار کرنا وا اللہ اکبر تے میں گلی گلی محبت دا ترانہ گاندا پھرنا وا اللہ اکبر اللہ کہ کیا حسن و حسین دیاں شانہ ہے سارا جگ ہے جس دا دیوانہ وہ کیا حسن و حسین دیاں شانہ یہ سارا جگ ہے جس دا دیوانہ سارا جگ ہے جس دا دیوانہ زہرا دیاں اکھیاں دا نور دوویں زہرا دیاں اکھیاں دا نور دوویں اور ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جڑا جڑا صحابہ نماندہ گونج پا دے وی اصحاب نبی دے پیارے نے اللہ اکبر میرا ایمان تے میرا عقیدہ ہے صحابہ دے مقام نو دنیا دا کوئی بندہ نہیں پہنچ سکدا وہ کی شان دساں امی شادہ وہ جن دی شان اندر قرآن آیا وہ جن دے در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا وہ جبریل بھی کرن سلام آیا جبریل بھی کرن سلام آیا وہ تے بیٹی پاک صدیق دیے ان دے شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے اللہ اکبر میں صدقے تے قربان جانا توجہ کر دے جانا دراؤ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا یہ روایت ترمذی شریف اندر موجود ہے کتاب المناقب دی اندر روایت موجود ہے فضائل حسن و حسین اندر روایت موجود ہے صفحہ نمبر 791 تے روایت موجود ہے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم کی فرماندے نے میرے آقا فرماندے نے آلہ حسنو وال حسینو سیدہ شباب اہل الجنہ فرمایا کائنات والیو اے جڑا میرا بیٹا حسن ہے اے جڑا میرا بیٹا حسین ہے انہاں توبہ نو کائنات رب نے جنتیاں نوجواناں دا سردار بنا چھڈیا وے اللہ اکبر اللہ جنت دے نوجواناں دے سردار امام حسن تے امام حسین نے کیڑی جنت ہے اس جنت رب نے کنا واسطے بنائی ہے غور کر دے جانا دراؤ اللہ دے قرآن دے کو ہور مقام تے غور کرنا فرمایا باساریو الہ مغفرات من ربکم و جنت عرضها السماوات والارض اعدت للمتقین اکبر اللہ فرمایا اس جنت واسطے جلدی کرو نہ کیڑی جنت ہے جس دی لمبائی چوڑائی زمین و آسمان دے برابر ہے اللہ سونیا وہ جنت تو کنا واسطے بنائیے فرمایا اعدت للمتقین وہ جنت میں متقین لوگاں واسطے بنائیے متقی دا معنی کی ہوندا ہے متقی دا معنی رب کو ڈرن والا پرہیزگاری
اختیار کرنے والا جنت دی اندر او جائے گا. توجہ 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 کرنا. جنت دی اندر او جائے گا جڑا متقی ہوئے گا. کس جنت دی اندر ہے؟ جس جنت دے سردار حسن و حسین ہون گے. متقی بندہ جنت دی اندر جائے گا کہ جنت دے اندر سردار امام حسن تے امام حسین نے. اس آیت دے تحت مینوں کہنا پوے گا امام حسن تے امام حسین میرے پیغمبر دے یار بھی نے, میرے پیغمبر دے نواسے بھی نے, میرے پیغمبر دے صحابی بھی نے, اور دوویں متقی نے, دوویں متقی نے, دوویں رب کولو ڈرن والے. امام حسن بھی رب کولو ڈرن والے تے امام حسین بھی رب کولو ڈرن والے. ہاں ہاں میں پوچھنا چاہنا وا اج پنگ دا سوٹا لا کر کے تو کہنا حسین نو نہیں مندے. اج چرس دا پیالہ تے سوٹا لا کر کے کہنا حسین نو نہیں مندے. او یا غور تے کر ذرا امام حسن تے امام حسین دے عقیدے نو تے نوٹ کرنا. امام حسن بھی متقی تے امام حسین بھی متقی. اے بھی رب کولو ڈرن والا تے او بھی رب کولو ڈرن والا. جڑا رب کولو ڈردا ہووی او چرساں پیندا, جڑا رب کولو ڈرن والا ہووے او پنگاں کوٹدا نہیں کوٹدا. جڑا رب کولو ڈرن والا ہووے شراباں پین والا نہیں ہوندا. جڑا رب کولو ڈرن والا ہووے زناکاریاں کرن والا نہیں ہوندا. میں رب کعبہ دی قسم اٹھا کر کے کہنا وا میرا دعویٰ ہے دعوے نال گل کراں گا جیڑا بندہ امام حسن تے حسین نال پیار بھی کر دے پھر مجریاں نال بھی پیار کر دے, امام حسن تے امام حسین نال بھی پیار کر دے, پھر شراباں نال پیار بھی کردا ہے, چرس بھی پیندا ہے تے جناب پنگ بھی پیندا ہے. میرا دعویٰ تے میرا ایمان ہے او بندہ کسے صورت بھی امام حسن تے امام حسین نال پیار کرن والا کدی ہو ہی نہیں سکتا. اللہ اکبر. اللہ میں صدقے تے قربان جاواں. آدرا توجہ کوئی گل نہیں ایویں سمجھ لو کہ پیر اٹھ گیا. اللہ اکبر. اللہ توجہ کرنا غور کر دے جانا ذرا. حضرات محترم جنہ گلاں دا میں ذکر کرنا چاہنا وا جڑا رب کولو ڈرن والا ہووے او شراباں نہیں پیا کردا. جڑا رب کولو ڈرن والا ہووے او چرساں نہیں چاڑیا کردا. جڑا رب کولو ڈرن والا ہووے او پنگاں نہیں کوٹیا کردا. کیونکہ رب کولو ڈرن والا جنت دی اندر جائے گا. امام حسن بھی رب کولو ڈرن والے, امام حسین بھی رب کولو ڈرن والے. میری آقا بھی ایک اور حدیث تے غور کرنا, یہ بھی روایت ترمذی شریف اندر موجود ہے. میری آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری آقا ایک دن حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی رات دے وقت میرے پیغمبر کول کسے کام دی گرد نہ لائے نے. میری آقا نے ایک چادر اپنے اوتے لئی ہوئی ہے نا. حضرت اسامہ بن زید عرض کردے نے سونیا مینوں انج لگدا ہے تواڈے پہلواں دے اندر کوئی چیز ہے, تہاڈیاں دوویں ککھاں دے اندر کوئی چیز ہے. میری آقا نے کر کے چادر نوں پرے کیتا تے کی ویکھیا سجے پاسے امام حسن کھبے پاسے امام حسین نے. میری آقا فرماتے نے اسامہ بن زید گل سن لے, اے دوویں میرے دنیا دے پھل نے, میں نہ دوواں نال پیار کرنا وا. اے کائنات یا ربا میں محمد اپنی زبان چوں اعلان پیا کرنا وا. اللہ میں انہاں نال پیار کرنا وا. آسماناں پیا ربا توں انہاں نال پیار فرما. اللہ میں انہاں نال محبت کرنا وا, تو بھی انہاں دل محبت فرما. توجہ کرنا ذرا. اج میں دس کے جانا چاہنا وا امام حسن نو کون مندے, امام حسین نو کون مندے. او جن دے نال پیار ہووے اندیاں اداواں بنائیاں جاندیاں
جاندیاں نے جندے نال پیار ہووے انہاں دیاں عادتاں اپنائیاں جاندیاں نے اگر امام حسن نال پیار کرن والے اگر امام حسین نال پیار کرن والے پھر اج تو بعد اپنیاں عادتاں وی انج دیاں بنا لے اپنیاں عادتاں وی انہاں دے مطابق کر لینا اے دوویں میرے پیغمبر نال محبت کردے نے میرے آقا دی محبت دا ثابیہ کیے میرے پیغمبر دی محبت دا قانون کیے میرے آقا دی محبت دا ضوابط و قوانین کیا نے کھولو اللہ دا قرآن کی کہہ رہی ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم اللہ فرمایا جڑا میرے پیغمبر نال محبت کرنا چاہندے اللہ نال محبت کرنا چاہندے وہ میرے پیغمبر دی سنت نال پیار کرے راتوں دے نال محبت کرے گا دوسری میری آقا دی حدیث بھی سن لو آقا فرماتے نے من احبا سنتی فقد احبانی ومن احبنی کانا میا پھر جنہ او کائنات والیو اگر کو بندہ ایک گل کرے کہ میں محبوب کبریاء نال محبت کرنا ماؤ ہوندے والے دیکھو میری سنت نال بھی محبت کر دے کہ نہیں کردا اگر میری سنت نال محبت کر دے پھر بے شک میرے نال محبت کردا ہے اور جنت دے اندر میرے نال جائے گا امام حسن و حسین نال میرے پیغمبر محبت کر دینے کیوں محبت کر دینے کیوں میرے پیغمبر دی سنت نال محبت کر دینے تا آسمان تا رب بھی اور نادل محبت کر دائے آج میں کہنا میں امام حسن تے حسین نال پیار کرنا ماں حسنین کریم نال پیار کرنا ماں تسی جننے بیٹھی ہو سارے کبو گے اسی بھی نا دوواں نال پیار کرنے آؤ دیکھئے تے صحیح او جو محبت کر کے نبی دی سنت نال پیار کر دے سن پلا تو محبت کر کے انہاں دی سنت نو مننے کے نہیں مندہ نبی دی سنت عمل کرنے کے نہیں کردہ اللہ اکبر اگر کرنے پھر من کے تو امام حسن تے حسین نال پیار کرنے اگر تو انہاں دی سنت نال عمل نہیں کردا تے یاد رکھ تیرا امام حسن نال بھی تعلق کوئی نہیں تیرا امام حسین نال بھی تعلق کوئی نہیں تے جے دوواں نال پیار پا لویں گا پھر انتا نتیجہ 100% اے پیش کرانگے کہ جندہ پاک نبی دے سنگی پیار ہو گیا پامیں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اللہ اکبر اللہ حضرات محترم محبت دا دعویٰ کرنا سوکھا ہے پر ادامہ اپنانیاں بڑیاں اوکھیاں نے اللہ اکبر اللہ پنگ دا سوٹا لاکی علی علی کرنا سوکھے لیکن علی دی طرح رات میں مسلح تے کھلو کر کے گریہ زاری کرنا بڑا اوکھا ہے اللہ اکبر اللہ ہاتھ دی اندر ڈنڈکا پکڑ کے چوکا دی اندر لوکاں دے بچیاں نو ڈرانا سوکھے لیکن امام حسن و حسین دی طرح نبی دی سنت نال پیار کرنا بڑا اوکھا ہے نعرہ تکبیر اکبر اللہ آئیے حضرات محترم توجہ کیجئے امام حسن اور امام حسین نال میں پیار کرنا اے تسی جننے بیٹھے ہو تسی بھی پیار کر دیو نا آج کڑے کرو جڑے جڑے پیار کر دینے ماشاءاللہ اللہ اکبر آج کوئی کسر نہ رہ جائے آج تو بعد کوئی بندہ ایک گل نہ کہے کہ اے انہاں نال پیار نہیں کرتے ہاں اگر میرے ہاتھ پر تیاں پاریاں والا قرآن ہوئے میں اس قرآن تے ہاتھ رکھ کے بھی کہاں گا میں امام حسن نال پیار کرنا امام حسین نال پیار کرنا یہ حجے بھی تو نہ مننے تے تیری مرضی اللہ اکبر اللہ بزرگ فرمایا کر دینے نا
کہ ہدایت کو بٹیرا نہیں کہ رب لیا کے ہاتھ چ پھڑا لے بھی ہدایت پھڑ لا. اللہ اکبر اللہ اسی تے اپنی صفائی پیش کرنے ہاں. آؤ اختلافات مٹاؤ, آؤ اپنے دماغاں دے تمام تر فطور نو کٹ چھڈو اور منو کہ اسی نہیں نبی دے یاراں نال نبی دے نواسیاں نال پیار کرنے ہاں. میں پیار کرنا, میری جماعت بھی پیار کر دی. کیوں؟ کیونکہ انہاں نال رب پیار کردا ہے, کیونکہ انہاں نال میرا محبوب پیار کردے, اور ہاں انہاں نال میرا ابو بکر بھی پیار کردا ہے. اے بھی کہاں گا, اے بھی دساں گا. متا کوئی بندہ اے کہے کہ صحابہ انہاں نال پیار نہیں سن کردے. میرے محبوب دے یار بھی انہاں نال پیار کردے نے. کتھے لکھی ہے؟ توجہ کرنا ذرا. میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم جڈا مجمع درود اڈا نہیں آ رہا. جناب محمد صلی اللہ علیہ وسلم گونجا پا دیو وہابیو, پیار دا دعویٰ کرو, نبی نال محبت دا دعویٰ کرو نا. رفعت صحابہ رضوان اللہ علیہ مجمعین کانفرنس دی اندر آن والیو, آج اپنے دل دیاں تختیاں تے میرے آقا دے جان نصارہ دیاں داستاناں نوٹ کر کے لے جاؤ, اپنے چینیاں تے منقش کر کے لے جاؤ. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم, ہائے میرے پیغمبر دا نام مٹھا کتنا نے, میرے آقا دے نام اندر رب نے کششاں کنیاں رکھیاں نے. انج آقا دا نام آمدے تینج لگ دے جویں منہ دی اندر کھنڈ پہ گئی ہے. میرا دل کر دے میں بار بار کہی جاواں جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر, میں کیوں نہ اپنے پیغمبر نال پیار کراؤ اور کیوں نہ محبت دے ترانے گاندا چلا جاواں کہ محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی. زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی. جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں, جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں, کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی. محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی. اللہ دا قرآن کی بیان کر دے, فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہ اکبر اللہ. میں صدقے تے قربان جاواں. بخاری شریف اندر روایت توجہ میرے وال کرو, تھکتا نہیں گئے میں نے لگتا تھی تھک گئے. ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اچا کر کے جڑے جڑے نہیں تھکے. تسی بھی مولوی سنتے رہندے جے تے میں بھی تانوں پھر گیڑا صاحب دا ہی کرنا ہے نا. اللہ پریشان نہیں ہونا. ماشاءاللہ شاہ صاحب آ رہے ہیں, باہر نہیں آ رہے ویسے ہی آ رہے ہیں, میرا مطلب ہے ہن انشاءاللہ تھوڑی دیر تک پہنچ جان گے. وہ بھی خطاب فرمان گے, سن کے جاؤ گے نا سارے. اچھا ماشاءاللہ اللہ تعالیٰ تانوں سارے نوں لمیاں زندگیاں عطا فرمائے. اللہ مولویاں دی عمر دے اندر بھی برکت فرمائے. اچھا مولویاں واری بڑی ٹلی آمین کہندے.
انہاں بیچاریاں تہاڈا کی بگاڑیا؟ کچھ نہیں بگاڑیا۔ اللہ اکبر اللہ۔ اللہ تعالیٰ سارے مسلماناں نو اتحاد کرن دی توفیق عطا فرمائے۔ اسی اصل چ نہ لڑائیاں چ پی گئے ہاں، جھگڑیاں چ پی گئے ہاں۔ حکا پیا ہوئے نا 12 بندیاں دے وچ، آ وہابی ہے، آ سنی ہے، آ شیعہ ہے، آ حنفی، آ مالکی، شافی، سارے ارلم پرلم، جنوری فروری مارچ اپریل سارے کٹھے بیٹھے ہوندے نے حکے تے۔ ادھر وہابی پہلے انہوں چونگدا ہے، پھر بریلوی، پھر سارے۔ اوتھے کدی نہیں کسی نے سوچیا بھی یہ کی کرنے آ تے جدوں مسجد دی واریاں نہیں اے دے چ میں نہیں جانا، اے وہابیاں دی ہے، اے دے چ میں نہیں جانا، آ بریلویاں دی ہے۔ اللہ دے بندے اوتھے سارے کٹھے ہو جاندے جے تے اتھے آن کے تانوں کی ہوندے؟ آؤ مل جاؤ۔ دیکھو نا پورے زمانے دا کفر اکٹھا ہو چکیا، اسرائیل کی، انڈیا کی، برطانیہ کی تے جناب امریکہ کی، سارے کٹھے ہو چکے نے۔ انہاں دا مقصد ہے کہ پاکستان اور پوری دنیا تے مسلماناں تے قبضہ کر لیا جائے۔ اسی ہجے بھی لڑائیاں چی پھرنے ہاں، اسی ہجے بھی اختلافات اندر پھرنے ہاں۔ آؤ مل جاؤ۔ اتھوں بم سٹن والے اے نہیں کہنا کہ سیدھا جا کے وہابی نوں ہی وجے، انہاں کہنا آن جو جڑے ہوندے نے بس رگڑی جاؤ۔ اس واسطے کٹھے ہو جاؤ، مل جاؤ۔ اسی ویکھو نا کیویں رل کے بیٹھے ہاں۔ میں اگلے دن مولانا شیخ پوری صاحب کہو رحمت اللہ تعالی، انہاں دی ایک گفتگو تقریر سن لیا سا۔ انہاں بڑی پیاری مثال دیتی، کہندے ویکھو لوگو اے 5 گلیاں نے الگ الگ نے پر انہاں دا پیچھا ہی کوئی ہے نا، پچھو ہی کوئی ہے سارا کچھ۔ آ کلی کچھ کرنا چاہے کر لے گی، آ کوئی نہیں تے آ اے بھی کچھ نہیں کر سکدا، تے جدو آ بن جائے گا اے پھر کی ہوئے گا؟ مکہ۔ ڈر دے کیوں جے؟ اے تو ویسے ہی ڈر لگدا سارے ہیں۔ نالے پھر مولوی دا مکہ حضرت موسیٰ نے ایک ہی ٹھوکیا سی تے بندہ مک گیا سی۔ اللہ اے مکہ تے جنوں وجیا وہ بھی مکہ۔ اس واسطے ایک ہو جاؤ، رل جاؤ، اللہ تعالیٰ ایک بنن دی توفیق عطا فرمائے۔ آؤ میرے آقا دے یاراں نال پیار کرو۔ کیوں؟ وہ آپس کے اندر پیار کریا کرتے سن، آپس کے اندر محبت کریا کرتے سن۔ تو نہ کیا کر کو نہ تا آپس کے اندر اختلاف سی۔ قرآن گواہی دین دے، آ توجہ کر درا، اللہ تا قرآن کی بیان کر دے۔ تو کہنا نہ دے اندر اختلاف، لڑائیاں، جھگڑے تے بغض معاذ اللہ۔ میں کہنا ماں میری آقا دے یار آپس کے اندر پیار کرنے والے، محبت کرنے والے، میں اپنے کوڑوں نہیں کہندا پیا، اللہ تا قرآن کہہ رہی ہے، فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ اللہ اکبر اللہ۔ قرآن کہندا آپس دے اندر پیار کرنے والے، ایک دوسرے دے غم نو غم سمجھن والے، ایک دوسرے دے دکھ دے اندر شریک ہون والے۔ میرے پیغمبر دے یار تے میرے آقا دے جان نثار نے، اے جناب اہل بیت نال بھی میرے پیغمبر دے یار پیار کردے نے، امام حسن نال بھی پیار کردے نے، امام حسین نال بھی پیار کردے نے۔ بخاری شریف اندر روایت آندی ہے، بخاری شریف اندر اللہ اکبر اللہ ابواب المناقب دی روایت ہے، ذکر فضائل حسن و حسین دی اندر موجود ہے۔ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم راوی بیان کرتے، حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالی بیان کردے نے، کہندے نے میں ایک دن اپنی اکھاں نال ویکھیا، غور تے کردا رہا، فرماتے نے میں اپنی اکھاں نال آپ ویکھیا، ایک دن نماز پڑھ کے حضرت علی بھی نکلے نے، حضرت ابو بکر صدیق بھی نکلے نے، اور عصر دی نماز دوواں نے پڑھیے، اور نماز پڑھ کے کٹھے مسجد کے اندروں باہر نکلے نے، بازار اندر ترے جا رہے نے، راوی بیان کر دے، رأیت ابا
بکر رضی اللہ تعالی عنہ وحمد الحسن وحمد الحسن ویقول بأبی شبیہ بنبی ولیس شبیہ بعلی اللہ اکبر حضرت عقبہ بن عامر کہندے نے میں آپ اپنی آنکھاں نال ویکھیا انج دوویں ٹرے جا رہے نے ایک چوک آیا مدینے دا اس چوک اندر حضرت حسن بچیاں دل کھیڑتے نظر آئے انج کر کے کھیڑتے مسکراندے نظر آئے حضرت ابو بکر نے جا کے حضرت حسن نو اپنی گودی دے اندر اٹھا لیا سبحان اللہ و یار کیوں میں ہو جیاں گلاں کرنا ہے انج کر کے حضرت ابو بکر نے حضرت حسن نو اٹھا لیا اور اٹھا کے کنا پیارا جملہ بولیا غور تے کر دراؤ اپنی زبان تو کہندے نے بَيَقُولُ بِأَبِي امداد ترجمہ کیے یہ جملہ صحابہ میرے پیغمبر نو کیا کر دے سن کہندے سن فدا کا ابی و امی یا رسول اللہ ہدا مانے ساڈے ماں باپ تواڈے تو قربان کھول اج حضرت علی نے اوہی جملہ حضرت حسن تے استعمال کیتا حضرت ابو بکر صدیق نے کوئی جملہ میرے پیغمبر دے نواسے تے بولیا کہندے نے بی آبی اے حسن میرے ماں باپ تیرے تو قربان ہو جان اے حسن میرے ماں باپ تیرے تو صدقے تیواری جان اگے کی فرمایا شبیہم بنبی ولیس شبیہم بعلی حضرت علی دے چہرے وال ویکھیا کہندے نے علی پیاریا اے جڑا تیرا بیٹا حسن نا ہندی شکل تیرے نال ملدی کوئی نہیں ہندیاں اکھاں تیرے نال رلدیاں کوئی نہیں ہندے لب تیرے نال ملدے کوئی نہیں حضرت علی کہندے نے پھر دس نہ کیندے نال ہندیاں اکھاں ملدیاں نے ہندا چہرہ کیندے نال ملدا وے ہندا مکھڑا کیندے نال ملدا وے حضرت ابو بکر صدیق فرماتے نے علی اے تیرے بیٹے حسن دا مکھڑا رل دے دیا منا دے در یتیم دے چہرے نال رلدا وے اللہ اکبر اللہ اے دیاں کھائیں جنہیں جنہیں محبوب دیاں غزالی اکھانے ہم دے رخساراں تے سرخیے میں پئیے جنہیں میرے محبوب دے رسخاراں تے اے تے لبا تے سجاوٹ تے پیاری انج لگ دیئے جنہیں میرے محبوب دے لبام دی سجاوٹے ایمان نال دس درا اے خوجیاں گلاں یار کر دینے یار کر دینے تیرا دل کہے گا اے خوجیاں گلاں تے یاری کریا کر دینے تے یار بھی او کر دینے جڑے دلوں ہو کر کے بولنے بندے دے چہرے نو غور نال ویکھ دیے تے کمائی ویکھ دیے جڑی ویکھ کے کہندی ہے میرے پتر دا چہرہ تے اوندے نال ملدا پیا اے کدی کسے دشمن نے بھی کسے دے چہرے تے نظراں ٹکائیاں اللہ اکبر اللہ فرماتے نے حسن دا چہرہ تے محبوب کبریا نال رلدا پیا وے ایک دوسری حدیث تے غور کرنا درا میری عرض سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میری آقا علیہ الصلوۃ والسلام دے ایک ہی صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی خود اپنی زبان جو بیان کر دینے فرماتے ہیں ایک دن میں آپ اپنے محبوب نو ویکھیا میری آقا نے کر کے حضرت حسن نو اپنے سے پٹ تے بٹھا لیا اللہ اکبر اللہ فرمایا سمعت النبی صلی اللہ علیہ وسلم علی المنبر میری آقا منبر جو تے تشریف فرما سن والحسن علی جنبہ اور حضرت حسن میرے آقا دین کر کے جناب پہلو دے اندر بیٹھے ہوئے سن وینظر الی الناس مرتن و الیہ مرتن میری آقا کدی اپنے یاراں ول ویکھ دینے تے کدی اپنے بیٹے حسن ول ویکھ دینے اور پھر میری آقا نے اپنی انگلی دا اشارہ اپنے بیٹے حسن ول کیتا اور آقا فرماتے نے گل سنو نا ان ابنی ھذا سید ھذا سید ھذا سید فرمایا کائنات دے لوگوں گواہ ہو جاؤ میرا بیٹا حسن کوئی عام نہیں رب نے اینو سید بڑا چھڈیا وے
فرمایا اے سید ہے، اے سردار ہے، اور میرا ایمان ہے حسن میرا بھی سردار ہے، امام حسن میرے بھی سردار نے، امام حسین میرے سردار نے، میری جماعت کے سردار۔ اللہ اکبر، اللہ نہ صدقے۔ اور امام حسین سب کہو رضی اللہ تعالی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دورے تے حضرت ابن عمر یعنی حضرت عمر دے بیٹے اور حضرت حسین آپس دے اندر کھیل دے پین، گلاں باتاں ہون لگ پیاں، گلاں کردیاں نا توجہ، کون کہندا پیار نہیں کردے، اے دیکھتے صحیح ذرا محبت دا تھم پردے سن، قرآن کہندا رحماء بینہم، آپس دے اندر پیار کرنے والے۔ اللہ اکبر، اللہ۔ ایک دن امام حسین اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی یعنی حضرت عمر دے بیٹے ان کر کے گلاں ہوندیاں نا، تے حضرت ابن عمر کہنے لگے اے حسین تینوں اس گل دا پتہ ہے کہ اس ٹائم میرا بابا وقت دا حکمران ہے، میں کوئی عام بندہ نہیں، میں کوئی عام لڑکا نہیں، میں وقت دے حکمران دا بیٹا، میں وقت دے خلیفہ دا بیٹا ہاں۔ حضرت حسین مسکرائے اور فرمائے ابن عمر تیری گل اپنی جگہ تے ٹھیک ہے، پر کن کھول کے سن لے، جڑا تیرا بابا اج دا بادشاہ ہے وہ میرے نانے دا غلام ہے، میرے نانے دا غلام ہے۔ اللہ اکبر۔ حضرت ابن عمر ایویں آئے، چلتے چلتے نا اپنے باپ حضرت عمر کو آئے اور آ کے کہنے لگے میرے بابا آج تے حسین نے بڑا عجیب جملہ میرے سامنے بولے آؤ، اور انہاں دا جملہ سن کر کے میں تے چپ کر گیا، میں خاموش ہو گیا۔ فرمایا بول میرا بچڑا کیڑا جملہ امام حسین دی زبان اندروں نکلے آئے؟ بابا یہ گل حسین نے کہیے نہ، میں انہوں آکھیا میں کوئی عام بندہ نہیں، میں وقت دے بادشاہ دا بیٹا ماں۔ اگو حسین نے یہ جملہ بولے آؤ، ابن عمر گل سننا، اگر تو وقت دے حکمران دا بیٹا ہے نہ تے تیرا حکمران تیرا بابا میرے نانے دا غلام ہے، میرے نانے دا غلام ہے۔ حضرت عمر نے کر کے اپنے بیٹے دی کلائی تو پکڑ لے جاؤ اور چلنا شروع کر دیتا۔ فرمایا مینوں حسین کو لے کے جانا، میں حسین کو جانا چاہنا ماؤ۔ اند کر کے حضرت حسین کو پہنچے اور فرمایا پیارے حسین ذرا دس تے صحیح نہ وہ جملہ کیڑے جڑا تو اپنی زبان اندروں بولیا سی؟ فرمان لگے امیر المؤمنین جی میں تے زبان اندروں جملہ بولیا ہے کہ تیرا بابا وقت دا خلیفہ میرے نانے دا غلام ہے۔ حضرت عمر دیاں کھان ڈل پیاں کائنات والیو اور انج کر کے آسمان نبل مکھڑا کر کے آکھیا اے کائنات یا ربا گوائیاں نوٹ کر لے اج تے نبی دے کرو گوائیاں پیاں مل دیاں نے کہ میں تیرے محبوب دا غلام ہاں، اللہ میں تیرے محبوب دا نوکر تے غلام ہاں۔ کل قیامت دا دن ہوئے گا، ہو سکتے کوئی بری عمل دی وجہ کر کے پکڑ ہو جائے، چلو جنتین دی باری آئی تے محبوب دے غلامہ دی اندر میں جنت دا داخلہ مل جائے گا۔ اللہ اکبر۔ میں صدقے تے قربان جاواں میرے پیر میرے آقا علیہ الصلوۃ والسلام بھی حسنین کریمین نال پیار کرنے والے، میرے محبوب دے یار بھی حسنین کریمین نال پیار کرنے والے۔ آؤ ہن توجہ کرنا، آخری باتاں بیان کر کے بات ختم کراؤ۔ اللہ اکبر۔ میں صدقے تے قربان جاواں میری اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میری آقا فرماتے نے لوگوں میں انہاں تُماں نال پیار کرنا وا، میں انہاں تُماں نال محبت کرنا وا۔ کائنات یا ربا تمہیں انہاں دل پیار فرماؤ، تمہیں انہاں دل محبت فرماؤ۔ اللہ اکبر۔ تمہیں اپنی اپنی جگہ تے عظمت والے، اپنی اپنی جگہ تے شان والے، مقام والے، اور تمہاں دے دل اندر رب دا ڈر موجود ہے۔ ایک دن نا حضرت امام حسین رضی اللہ تعالی اینج کر کے انہاں دی ایک لونڈی ہے تے وضو کروا رہی ہے، وضو کروا دیاں پانی والا جڑا برتن ہے نا اندر پکڑیا، ایندے ہتھوں گر گیا،
امام بیکی نے اس واقعے نو ذکر کیتا ہے، ہتھوں برتن گریا، پانی سارا ضائع ہو گیا، اور اچانک جدو کوئی کم ہوئے تے غصہ آنا ایک طبی امر ہے، بندے نو غصہ آ جاندے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نو غصہ آ گیا، اس لونڈی نے جدو انہیں کر کے بیکھی آؤ کہ امام دے چہرے تے غصے دے آثار آ گئے نہیں، اللہ اکبر، غصے دے آثار بیکھے ناؤ تے زبان چو قرآن دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں، اللہ اکبر، انج امام حسین دے چہرے بل بیکھ دیئے، نالے زبان چو پڑھ دیئے، وَالْقَازِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ۔ اللہ اکبر، ترجمہ امدہ کیے، جڑے اللہ والے نے، جڑے رب کولو ڈرن والے کھویا کر دینے، وہ اپنے غصے نو پی جایا کر دینے، انہاں نو غصہ آ جائے تے غصہ ختم کر لیا کر دینے۔ ادھر میرے پیغمبر دے نواسے نے قرآن سنیا، غصہ نالی ختم ہو گیا، نالی غصہ مٹھا ہو گیا۔ میری آقا دے یاران نال پیار کرن والیا، میرے پیغمبر دے نواسیاں نال پیار کرن والیا، میرے پیغمبر دے نواسیاں دیاں عادتاں وچ غور تے کرنا، انہاں نو غصہ آندا سی، قرآن سن دے سن تے غصہ مک جاندا سی۔ اج تینوں غصہ آوے نہ آوے، پر تیری زبان چو گالیاں مکھن دی اندر نہیں آندیاں، کئی گالیاں اپنی زبان چو بک جانے، کڈ جانے، اور پھر جس زبان چو گالیاں کڈنے اسے زبان چو کہنا میں امام حسین تے امام حسن نال پیار کرنے، وہ جس زبان نال چرس دے سوٹے لانے اسے زبان چو حسنین کریمین دی محبت دا دعویٰ کرنے۔ پہلے اپنی زبان نو پاک تے کر ظالماؤ، پہلے اپنے عقائد دی درستگی تے کر ظالماؤ۔ اللہ اکبر، میں صدقے تے قربان جاماؤ، اللہ اکبر، اللہ غصہ کر کے مٹھا ہو گیا۔ یہ لونڈی بڑی عقل مند، بڑی سیانی ہے، انہیں نالی قرآن دیا دا دوسرا جملہ پڑھیا، او غیبہ لا عافینا عن الناس، یہ دا ترجمہ بے کہ غلطیاں نو معاف کر دیا کر دینے، فرما دینے جا بی بی میں تیری غلطی نو معاف کیتا، لونڈی نو ہور موقع ملیا، انہیں تیسرا جملہ پڑھیا، تیسرا جملہ کیے، اللہ اکبر، اللہ پردی بلا عافینا عن الناس واللہ یحب المحسنین، اللہ تعالیٰ احسان کرن والیاں نو بڑا پسند کردہ ہے۔ امام حسین فرماتے نے بی بی میرا غصہ بھی ختم ہو گیا، اپنی جڑی غلطی تو کیتی میں تینوں معاف کیتی، اور چاہ آج تو بعد میں تینوں آزاد بھی کر چھڑ جاوے، فرمایا میں تینوں آزاد بھی کر چھڑیا۔ ایک کندی صفت ہے، اور بولو کندی امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی، تے ساڑی صفت پلا کیے دساں کے رہن دے وہاں اللہ، اسی کسی اور نو کی اسی آوڑے پتر تو نہیں بلا دے، انہوں بھی ماں دی گال کڑنے آئے، نہیں پتا بھی گال جاندی کتھے پئی ہے، انہوں بھی تیجیاں گالا کرنے، کدی نے سوچیا بھی یہ گال جڑی میں کڑدا پیان زبان چو کہندہ پیان کتھے جاندی ہے۔ اللہ اکبر، اللہ پہلے تولیا کر پھر بولیا کر۔ ایک امام حسین دی صفت اور امام حسن دی صفت بھی سنو ذرا، سنو گے نا؟ اللہ اکبر، اللہ ایک دن نا امام حسن رضی اللہ تعالیٰ کر کے نکلے نے تے چلدیاں چلدیاں ایک باغ دے کوڑوں دی گزرے، کی ویکھیا باغ اندر ایک غلام ہے، وہ غلام انج کر کے کھیتی باڑی کردہ کردہ بیٹھ گیا، روٹیاں اندے سامنے پیاں نے، کھانا اندے سامنے پیا، جدو نے کھانا شروع کیتا نا تے کوئی کتا آ گیا، کتا انہوں ویکھیا نا تے ایک لقمہ آپ دے منہ چ پاندے تے ایک لقمہ توڑ کے ان دے سامنے سٹ دیندا ہے، ادھی روٹی آپ کھادی ادھی انہوں کھلا چھڈی۔ امام حسن نے ویکھیا بڑا بھائی کتنا اچھا آدمی، کول چلے گئے، فرمان لگے یار کتنا فیاض آدمی ہے تو، ادھی آپ کھادی ادھی انہوں دے چھڈی، تو چاندہ تے انہوں پجا بھی سکدا سے۔ کہنے لگا جناب جی میں مینوں بھوک تے پیاس لگ دی ایویں اس جانور نوں بھی بھوک لگ دی ہے، میں دنل تا احساس کیتا
امام حسن نو اینی خوشی ہوئی، فرمان لگے باغ کندے؟ کہن لگے اے باغ ابان بن عثمان، یعنی حضرت عثمان دے بیٹے دے، تے تو غلام کندے؟ اکھے ممی ہونا دا غلام ہاں۔ فرمایا اتھے کھڑا ہو جا، جامی نا، ایتھے بیٹھ گیا۔ امام حسن ابان کول گئے، او دے کولو باغ بھی خرید لیا، غلام بھی خرید لیا، آ کے کہن لگے راضی ہو جا، میں باغ بھی خرید آیا اور تینوں بھی خرید آیا۔ فرمان لگا جی میں ہم تہاڈا غلام ہاں، آرڈر کرو کی کرنا چاہندے جے؟ امام حسن فرمان دینے تیرا یہ طریقہ میں اتنا پسند آیا، اے چاہ اے میں تینوں آزاد کیتا اور اے باغ میں تینوں تحفے جندر دے چھڑے آوے، اے باغ تو رکھ لے۔ اگو او دے دل تے اینا اثر ہویا، او کہن لگا جناب مینوں تے تسی جس اللہ دی راہ اندر آزاد کیتا ہے نا، میں اے باغوں دی راہ دے اندر تقسیم کر چھڑیا۔ اللہ اکبر اللہ، اے انہاں دیاں صفتاں نے یار، اے او لوگ نے جنہاں نال اسی پیار کرنے ہاں، کاش اسی انہاں دیاں اداواں نال بھی پیار کرنے والے بن جائیے۔ اللہ اکبر، توجہ کرنا، 5 منٹ آخری باتاں بیان کر کے بات ختم کرا، کیونکہ میں نے پتا تھکے کھڑے تھکے جے نا، اللہ اے تھک جاؤ گے اور تھوڑی دیر کہ نہیں تھکو گے؟ نہیں تھک دے انشاءاللہ، پر میں تھک گیا جی۔ اللہ اکبر اللہ، اللہ تعالیٰ تہاڈی محبت نو قبول فرمائے۔ توجہ کرنا ذرا، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دوویں نواسے بڑی عظمتاں والے، لیکن اللہ دا قرآن کی کہہ رہی ہے؟ فرمایا تلک الایام نداولھا بین الناس، رب دناں نو بدل بدل کر کے لے آیا کردا ہے۔ ایک او ویلا سی جدوں میرے پیغمبر انج کر کے اپنی نواسیاں نو اپنے ہتھاں تے اٹھا لیا کردے سن اور میری آقا پیار کریا کردے سن۔ آج ایک ویلا او بھی آ گیا، میدان کربلا دی اندر میرے محبوب دے پیارے نواسے تے ظلم دی انتہا ہو چکی ہے نا، ہر کوفے والیاں تے وفائی دیاں مثالاں قائم کر دتیاں نے۔ پہلے آپ بلایا، آپ سدیا، جدو امام حسین چلدے چلدے اس میدان اندر پہنچ گئے نے، ادو بیت اللہ بن زیاد دے لالچاں پیچھے لگ کر کے کوفی اپنے گھراں دے اندر بند ہو کر کے بیٹھ گئے۔ اللہ اکبر اللہ، ادھر پانیاں تے پیراں لگ دتا گیا ہے نا، امام حسین رضی اللہ تعالی انج کر کے کوفی والیاں نو بلا کے کہندے نے تواڈے اندر فلاں بندہ کتھے نظر نہیں ہوندا، دسو تے صحیح نا، آپ ہی تے مینوں بلان والے تے آپ ہی بے وفائیاں پہ کر دے جے۔ ایک ویلا سی مینوں آپ تسی بلاندے سے، اج تسی میرے نال بے وفائیاں دی انتہا کس واسطے پہ کر دے جے؟ اللہ اکبر اللہ، امام حسین دے نہ جملیاں دا ترجمہ کرن والا اپنے درد مند انداز اندر کردا ہے۔ امام حسین کوفے والیاں نو مخاطب ہو کر کے کہندے نے مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں، میں مہمان بنا کر ستایا گیا ہوں، میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی۔ ہائے کوئی مہمان آوے تے پھلاں دیاں پتیاں سٹیاں جاندیاں نے، اج کوفے والیاں پھلاں دیاں پتیاں سٹنا تے دور دی گل ہے، اج پانی دیاں بونداں پوتر سا کر کے رکھ دیتا ہے نا۔ اللہ اکبر اللہ، خدا جانے کیسی یہ ہے میزبانی، 72 پیاسوں کا ہے بند پانی، کہ نہرے فراتی پہ پہرے لگے ہیں، کہ نہرے فراتی پہ پہرے لگے ہیں،
میں کوثری کا مالکی بنایا گیا ہوں، مجھے کوفہ والو مسافر نہ سمجھو، میں آیا نہیں ہوں بھلایا گیا ہوں، اور جو جھکتا تھا سر بارگاہ خدا میں وہی سر قلم ہو گیا کربلا میں، جو جھکتا تھا سر بارگاہ خدا میں وہی سر قلم ہو گیا کربلا میں، بہشت بری میں مکان بن رہے ہیں، میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں، ہے بابا علی ماں میری فاطمہ ہے، وہ کوفے والیوں مینوں پچھاڑو تے صحیح نہ میرے پر نہیں دیکھ دیتے میرے نانے بلی دیکھ لو نا، اگر میرے تے توانو خیا نہیں آیا تے میرے بابے علی بلی دیکھ لو نا، او بے وفائیاں کرن والیو، او زیادتیاں میرے اہل خانہ تے میرے تے کرن والیو، ہے بابا علی ماں میری فاطمہ ہے، میں بھائی حسن کا نانا خیر البرا ہے، میرے کوفہ والو مراتب تو سمجھو، میرے کوفہ والو مراتب تو سمجھو، امام مقدس بنایا گیا ہوں، اللہ اکبر اللہ، پارے ناتیاں آنکھاں تے پٹیاں آ چکیاں نے، وہ عبداللہ بن زیاد دینا ماتاں دے پیچھے لگ کر کے کوفے دیاں ظالمہ قدرت حسین نال بے وفائیاں کیتیاں نے، توجہ کر کے جانا در آخری بات آؤ، اللہ اکبر اللہ، آخر امام حسین رضی اللہ تعالی عنہ نو کوفے دے قریب کربلا دے میدان اندر بے دردیناں شہید کر دیتا گیا ہے، اللہ اکبر، انج امام حسین دا سر پکڑیا کویا، اور چل دے جناب ابن زیاد دے دربار اندر فوجی پہنچے نے، انج ایک ٹیبل تے لجا کر کے رکھ دیتا گیا سر امام حسین دا، اللہ اکبر، گردن اتری ہوئی ہے، انج سر وچوں خون پیا نکلدا ہے، او عبداللہ بن زیاد دے ہاتھ اندر ایک چھڑی پکڑی ہوئی ہے، انہیں چھڑی نو انج کر کے امام حسین دے ہونٹاں تے ماریا، میرے پیغمبر دے صحابی حضرت انس بن مالک سابق رضی اللہ تعالی، میرے آقا دے صحابی مجلس دے اندر موجود نے، دیکھیا نہ گیا، انج توڑ کر کے کیا کہنے، اور کہندے نے ظالمہ کچھ تے حیا کرنا، آج جنہ جگہ تے تو چھڑی ماردا پیے، میں اپنی آنکھاں نال دیکھیا میرا پیغمبر نہ ہونٹاں دا پوسا لیا کردا سی، ایک بیلا سی میرا نبی نہ جگہ تو امام حسین نو چمیا کردا سی، آج تیرے تے خدا دیاں کیوں اتنیاں جناب لامتا پیاں برسدیاں نے، آج ظالمہ تو اتنا بے خوف ہو گیا ہے، آج تو پیغمبر تے نواسے دیا ہونٹاں تے چھڑیاں مار کے دل کیا دخاندہ پیائے، اللہ اکبر اللہ، لیکن ابن زیاد ظالم بات نہ آیا، انج کر کے بار بار حضرت حسین دے لباں تے چھڑیاں ماردہ پیائے، میں لوگوں میرا ایمانی جڑا دنیا دی اندر میرے پیغمبر دے نواسیاں نو پریشان کرے گا، کائنات دا رب انہاں نو سزاواں بھی دنیا تے ہی دے گا، وقت گزر گیا، پھر چل دیاں او وقت بھی آیا، مسلم شریف اندر روایت ہے، او وقت بھی آیا، ہنج کر کو بیت اللہ بن زیاد قتل ہو گیا، ماریا گیا، ہندی لاش نو لیا کر کے کوفے دی ایک مسجد دے اندر رکھیا گیا نا، ہنج کر کے لوگیں بے گرد جمانے، اچانک ایک بڑا وڈا سانپ نبودار ہویا، انہوں بیخ کر کے سارے لوگ دوڑ کے نس گئے، اللہ کو اکبر، لوگ کہتے نے اسی اپنی آنکھاں نال ویکھیا،
جنہ جگہ تے اس ظالم نے امام حسین دے منہ تے چھڑیاں ماریاں سن اج اس سپ نے آ کر کے بھی ٹانگوں تے ماریے جتھے ظالم نے گستاخیاں کیتیاں سن کائنات دے رب نے دنیا دیاں لوکاں نوں دس چھڈیا جڑا میرے پیغمبر دے نواسیاں نال دشمنیاں کرے گا اونوں دنیا تے سزاواں میں جانوراں دے ذریعے بھی دے سکنا وا اللہ دی قسم اٹھا کر کے میں کہنا وا میرا ایمان ہے میرے دل دا سکون حسین ہے میرے سر دا تاج حسین ہے میرے ایمان دا جز حسین ہے میری نماز دا حصہ حسین ہے اللہ اکبر اللہ اور میں کہتا رہاں گا قیامت دیاں کنداں تک امام حسین نال ممی پیار کرنا وا میری جماعت بھی پیار کر دیے آسماناں دا رب بھی پیار کردا ہے میرا پیغمبر بھی پیار کردا ہے ابو بکر بھی پیار کر دے عمر فاروق بھی پیار کر دے نے حضرت عثمان غنی بھی پیار کر دے نے علی باپ دی باپ ہون دی حیثیت نال پیار کر دے نے کیوں رب دا قرآن گارنٹیاں پیش کر دے فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم فرمایا لوگو پیغام نوٹ کر لو آپس دے اندر پیار کرنے والے ایک دوسرے دے دکھ نو ونڈن والے میرے پیغمبر دے یار بھی اہل بیت نال پیار کر دے سن ممی اہل بیت نال پیار کرنا ممی حسنین کریمین نال پیار کرنا جڑا اونا نال پیار نہیں کرتا اندہ میرے نال کوئی تعلق نہیں وآخر دعوانا الحمدللہ رب العالمین مدس تو بھائی بیٹھو انشاءاللہ 10 منٹ اور تقریر ہوئے گی توجہ کرنا ذرا اللہ میں نے کو ساتھیاں کیا ہے کہ نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی بھی گل کرو نال سیدہ فاطمہ الزہرا سب کہو رضی اللہ تعالیٰ اللہ اکبر اللہ کیوں نہ گل کرائیں نہ دی اللہ اکبر اللہ توجہ کر دے جانا دراؤ میرے بیرہ آپ محبت تے پیار نر سمات فرماؤ آدرہ اللہ دے قرآن دی گل بھی سنناؤ اللہ تا قرآن کی کہہ رہی ہے فرمایا اے آپس دے اندر محبتاں تے پیار کرنے والے اللہ اکبر ایک دوسرے دے دکھ نو بنڈن والے ہونے والے بیت نر محبت دا دعویٰ پہ کر دے سو جیڑا جیڑا نبی دے نواسیاں نال پیار کر دے او بیٹھا روے باقی بے شک چلے جاؤ جڑا جڑا قرآن و حدیث نال پیار کردا او پوے باقی بے شک چلے جاؤ اللہ اکبر اللہ انشاءاللہ شاہ صاحب دیان تک گفتگو ہوئے گی بیان کریں گے انشاءاللہ اللہ اکبر اللہ نے صدقے تے قربان جاواؤ ایک کون نے جنہ دی ماں فاطمہ کہے کیڑی فاطمہ میرے پیغمبر دی پیاری بیٹی فاطمہ جن نے میرے آقا بن دکھ سکتے پریشانیاں دے وقت میرے محبوب علیہ السلام دنال مل کر کے دکھانوں برداشت کیتا اللہ اکبر اللہ اکبر اللہ اور میرے محبوب نے آپ حضرت فاطمہ واسطے رشتہ تلاش کیتا آپ رشتہ تلاش کیتا اللہ اکبر آؤ میرے پیغمبر دی زندگی تے غور کرو ناؤ میرے محبوب علیہ السلام نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ کو تیار کیتا آج کئی لوگ اپنیاں بیٹیاں تو نفرت کر دینے آج کئی لوگ اپنیاں بیٹیاں نو تنگ کر دینے وہ لوگوں میرے پیغمبر دی سیرت تے دیکھو ناؤ میری آقا بیٹی نال پیار کریا کر دے سن 4 بیٹیاں میرے پیغمبر دیاں اور میری آقا نے 4 نال پیار پر کر کے بکھایا اور 4 دی تربیت میری آقا نے فرمائی اللہ اکبر اللہ میری آقا فرماتے نے لوگوں بیٹیاں دیاں تربیتاں چنگیاں کریا کرو میرے محبوب نے فرمایا جڑا بندہ اپنیاں 2 بیٹیاں دی تربیت ٹھیک کر دے درست کر دے کل قیامت دا دن ہوئے گا کائنات دا رب اس بندے نو جنت میرے نال انج رلا کے داخل کرے گا جویں اے 2 گڑیاں آپس دے اندر ملیاں ہویاں نے فرمایا انج رل کر کے میرے نال جنت دے اندر جائے گا
اللہ اکبر میرے آقا نے بھی اپنی بیٹیاں نال انجی پیار کر کے وکھایا میرے محبوب دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی بیٹی فاطمہ انج کر کے میرے آقا نے نکاح دیاں تیاریاں کر لیاں نے تے میرے آقا نے سامان کی دیتا سامان کی دیتا اپنی بیٹی فاطمہ نو کی سامان دیتا میرے محبوب نے ایک مصلی دیتا کیا جے سبحان اللہ اللہ میرا بھی مطالعہ مک گیا سی تے وہ بھی آ گئے نے وآخر دعوانا الحمدللہ یار آج نہیں پڑھیا جاندہ پھر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير وآتينا موسى الكتاب وجعلناه هدى لبني إسرائيل ألا تتخذوا من دوني وكيلا ذرية من حملنا مع نوح إنه كان عبدا شكورا وقضينا إلى بني إسرائيل في الكتاب لتفسدن في الأرض مرتين ولتعلن علوا كبيرا صدق اللہ اے جنہیں چٹانے ساریاں اینا جلسے آلیاں دیاں نے سارے جنہیں آئے نے نہ کڑو کیسٹاں تو انہوں مل جان گیاں دو توپاں بھی لگیاں نے